سونا میرا آقا ہے، سونا میرا آقا تے سونے سونے نے حلیمہ دا پیارا ہے تے آمینہ دا چین، حلیمہ دا پیارا ہے تے آمینہ دا چین۔ تھوڑی جی آواز اور کھول دے، کچھ نہیں ہوندہ، اللہ تیری زندگی دراز فرمائے۔ سونا میرا آقا تے سونا میرا آقا تے سونے سونے نے حلیمہ دا پیارا ہے تے آمینہ دا چین، حلیمہ دا پیارا رائے تے آمینہ دا چین۔ لے جا براق نالت ایک پل نہ دیر لا، جبریل جا کے میرے محبوب نو لیا۔ لے جا براق نالت ایک پل نہ دیر لا، جبریل جا کے میرے محبوب نو لیا۔ ایو میرا حکم ہے، ایو میرا حکم ہے، ایو میرا کہن، سونا میرا آقا ہے تو سونے سونے نے، سونا میرا آقا ہے تو سونے سونے نے، سونا میرا آقا تے سونا میرا آقا تے سونے سونے نے حلیمہ دا پیارا ہے تے آمینہ دا چین، حلیمہ دا پیارا ہے تے آمینہ دا چین۔ دے کے پنجا نماز اللہ کانو ٹوریا، دے کے پنجا نماز اللہ کانو ٹوریا، رستے دے وچوں موسیٰ نے پھر واپس موڑیا، رستے دے وچوں موسیٰ نے پھر واپس موڑیا۔ کیوں؟ نازک نے تیرے امتی، نازک نے تیرے امتی، نائیں نہ پار سین، سونا میرا آقا ہے تے سونے سونے نے، سونا میرا آقا ہے، سونا میرا آقا ہے۔ اور جنہاں دا یقین ہے کہ میرا نبی ساری کائنات نالوں سونا ہے، ہاتھ کھڑا کر کے کہہ دو سبحان اللہ۔ سونا میرا آقا تے سونے سونے نے حلیمہ دا پیارا ہے تے آمینہ دا چین، حلیمہ دا پیارا ہے تے آمینہ دا چین۔ جو کچھ نبی نے منگیا اللہ نے دے دیتا، جو کچھ نبی نے منگیا اللہ نے دے دیتا، اقصا دے وچ صدقے تے نبیاں نو کہہ دیتا، اقصا دے وچ صدقے تے نبیاں نو کہہ دیتا۔ نازک نے تیرے امتی، کہہ دو سبحان اللہ۔ جو کچھ نبی نے منگیا اللہ نے دے دیتا، اقصا دے وچ صدقے تے نبیاں نو کہہ دیتا۔ ایو نبی آخری، ایو نبی آخری، سارے سن لیں، سونا میرا آقا ہے تے سونے سونے نے، کہہ دیو